دی زلف دا ذکر قرآن دے اندر کیتا نوجوانوں دی زلف دا ذکر قرآن دے اندر او دے چہرے ودو ہوا دا ذکر قرآن دے اندر او دی ماں دا دی اکھ دا ذکر قرآن دے اندر او دے یو ہوا دے لباں دا ذکر قرآن دے اندر او دی وما ینطق دی زبان دا ذکر قرآن دے اندر او دی سما دا ذکر قرآن دے اندر او دے علم نشرا سینے دا ذکر قرآن دے اندر او دی وودانا انک بذرک دی کند مبارک دا ذکر قرآن وچ او دے ید اللہ والے ہتھاں دا ذکر قرآن وچ او دی لا اقسم دی ٹور دا ذکر قرآن وچ او دے مکے دا ذکر قرآن وچ او دے مدینہ دا ذکر قرآن وچ او دی ماں دا ذکر قرآن وچ او دے باپ دا ذکر قرآن وچ او دے یاراں دا ذکر قرآن وچ او دے صحابہ دا ذکر قرآن وچ او دی آل دا ذکر قرآن وچ او دے ذکر دا ذکر قرآن وچ او دی رسالت دا ذکر قرآن اندر او دی نبوت دا ذکر قرآن وچ او دی تبلیغ دا ذکر قرآن وچ او دے بچپن دا ذکر قرآن وچ او دے میلاد دا ذکر قرآن وچ او دی معراج دا ذکر قرآن وچ او دی نماز دا ذکر قرآن وچ او دے روزے دا ذکر قرآن وچ او دے یاراں دا ذکر قرآن وچ او دے خاندان دا ذکر قرآن وچ او دے غلاماں دے امت دا ذکر قرآن وچ پتہ لگی آئی اللہ فرماندا ہے ایمان والے تو تے محمد دا چہرہ نہیں ویکھیا پر قرآن دیاں سورتاں پڑھدا جاویں گا تے محمد دی صورت نظری آ جائے قرآن دی صورت پڑھے گا تے محمد دی صورت نظری آوے گی جب تو چاہنا تینو چہرہ مصطفیٰ دی جھلک نظری آوے پھر رب دا قرآن پڑھ تینو محمد دا ٹوٹل سراپا قرآن چ نظری آ جائے گا اللہ نے سارا کچھ قرآن چ بیان کر دیتا نوجوانوں بغداد دے اندر ایک بچہ یتیم ہو گیا توجہ ہے میرے وال اچھا بولو بغداد شہر چ ایک بچہ یتیم ہو گیا تے بچہ یتیم ہو جائے نا تے ماں دا دل کر دے نو جلدی جلدی کو کم سکھا دے ماں تاکہ بڑا ہو کے اپنے پاؤں تے کھڑا ہو جائے ماں نے انگلی نہ لگایا تے بغداد ایک دھوبی دی دکان تے لگی تے کہنے لگی میرے پتر نو کپڑے دھونے بھی سکھا تے کپڑے سینے بھی سکھا دے ماں اتنا کہہ کے جدو گھر آئی نا تے اگلے دن ماں نے بچے نو تیار کر کے کام تے بھیجا تے بچہ جدو بغداد دی گلی چ ٹریا نا تے رستے چ ایک مدرسہ آیا اس مدرسے چ بچے نے ویکھیا کہ بچے قرآن پہ پڑھ دے نے او بچہ سیڑھیاں تے بیٹھ گیا انہیں دیکھیا او کلاس قرآن مجید دا ناظرہ بچے پڑھ رہے او کلاس چ بچے حفظ قرآن کر رہے او کلاس چ بچے ناظرہ قرآن پڑھ رہے اس کلاس چ بچے بیٹھ کے تے درس نظامی کر رہے کوئی حدیث پاک پہ پڑھدا سارا دن بچے نے ویکھیا تے لذت لے کے شام ویلے گھر آیا اگلے دن ماں نے پھر تیار کر کے بھیجیا نا بچہ مدرسے دے دروازے چ گزریا انہوں قرآن دی پڑھن دی آواز آئی نا تے اج تے بچہ کل سیڑھیاں تے بیٹھ کے گیا تے اج بچہ جا کے نا او جتھے بچے ناظرہ قرآن پہ پڑھ دے سن بچہ جا کے اوتھے بیٹھ گیا سارا دن قرآن پڑھیا شام ویلے گھر آ گیا اگلے دن ماں نے پھر تیار کر کے بھیجیا تے بچہ پھر مدرسے دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ اج 3 دن گزرے تیرا بچہ کم تے کیوں نہیں آ رہا ماں نو فکر لگی کہ میں تو روزانہ بھیج رہی ہوں تے میرا پتر آوارہ ہو گیا ماں بغداد دی گلیاں چ ڈھونڈ دی جا رہی نوجوانوں بچے نو ڈھونڈ ڈھونڈ کے ماں روندی ہے تو لوگوں نے پوچھ دی میرا پتر تے نہیں کدھر ویکھیا اچانک ماں جدو مدرسے کول گزری نا تے اندر جھاتی ماری تے ویکھیا بچہ بیٹھ کے قرآن پہ پڑھے ماں نے اندر جا کے زور دا تھپڑ ماریا بچے دے منہ تے ماں کہنے لگی آ کی کرن لگا مولوی بنن لگا قرآن پڑھے گا تینوں نہیں پتا تو یتیم ہے آپ بھی بھوکا مرے گا تے مینوں بھی مارے گا اٹھ چل کام تے ماں بچے نے دھوبی دی دکان تے لے گئی اگلے دن بچہ پھر ماں نے تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے اللہ کرے ساڑیاں اولاداں نوں بھی قرآن دی لگن لگ جائے بچہ جا کے کلاس وچ بیٹھ گیا ماں نے پھر پیغام بھیجیا کہ تیرا پتر اج کام تے نہیں آیا ماں آ کے دیکھا تے بچہ پھر قرآن پہ پڑھے ماں نے تھپڑ ماریا تے کہنے لگی میں تینوں آکھیا مولوی نہیں بننا قرآن نہیں پڑھنا چل گھر تے جا کے پتر کام سکھ تے کمائی کر تے میرا بھی گزارا کرا ماں لے کے جدو بچے نو کلاس چ نکلن لگی نا تے مدرسہ کدے امام الائمہ امامہ دا بھی امام سنیاں دا امام حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مدرسہ
امام ابو حنیفہ مائی نو کہنے لگے مائی اپنے بچے نو مدرسے تو لے کے نہ جا. مائی کہنے لگی وے مولوی تو میرے پتر نو بھی مولوی بنانا ہے, قرآن پڑھے گا ساری زندگی تے کمائے گا کتھوں. امام ابو حنیفہ نے فرمایا مائی میں ویکھ رہا کدیو ویلا آوے گا تیرا بچہ بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا. عورت نے اینا سنیا پر اثر نہ کیتا, بچے نے پھر گھر لے آئی, اگلے دن تیار کر کے بھیجیا نہ کام تے بچہ پھر مدرسے. ماں ڈھونڈ دی آئی تے تھپڑ مار کے کہنے لگی جا بن مولوی, آپ بھی بھوکا مرے گا تے مینوں بھی مارے گا. نوجوانوں ماں اتنا کہہ کے آگئی تے بچہ مدرسے پڑھنا شروع ہو گیا. اس بچے نے قرآن مجید نازلہ پڑھیا, پھر قرآن مجید حفظ کیتا, حفظ کرنے تو بعد انہیں درس نظامی کیتا. 8 سال دا کورس کر کے جدو بچہ عالم دین بن گیا نا تے جس دن دستار بندی ہوئی نا تے بچے دے سر تے امام ابو حنیفہ نے دستار بندی کی تھی. یہ بچہ کون ہے؟ اپنے وقت دے امامہ دا بھی بہت بڑا امام, امام ابو حنیفہ دا سب تو بڑا شاگرد حضرت امام ابو یوسف رحمت اللہ تعالی علیہ. دستار بندی ہوئی نا تے گھر آئے تے بڑی خوشی دے نال. جس دن میری دستار بندی ہوئی نا تے میرے والد کی رامی دے پاؤں زمین تے نہیں سن لگ دے کہ میرا پتر حافظ قرآن تے عالم دین بنے. اے جڑو علماء بیٹھے نا تے جدو مدرسے جا کے کسی نظام نو دیکھیا جے جدو بچے دی دستار بندی ہوندی نا اس ویلے بچیاں دے چہرے گلاب دے پھول دی طرح کھل جاندے کہ اج محنت دا پھل ملیا, اج سر تے دستار بندی کیتی جا رہی کہ بچہ عالم تے حافظ بن گیا ہے. بڑا خوشی دا دن ہوندا ہے. مگر ماں مدرسے بھی نہ گئی, ماں نو کوئی خوشی نہ ہوئی. حضرت امام ابو یوسف جدو دستار فضیلت کرا کے گھر آئے نا تے آپ نے دیکھیا کہ آپ دی گلی وچ ایک یہودی دیوار گلی چ پیا بناوے, یعنی گلی چھوٹی کر رہا تے اپنا گھر بڑا کر رہا. آپ نے انہوں فرمایا تینوں خیال نہیں آندا گلی چھوٹی کر رہے تے گھر اپنا گھر بڑا کر رہے ہیں تے گلی دی جگہ گھر چ ملا رہے ہیں. انہیں مینا مار کے آکھیا چل منڈیا تیرے گزرن واسطے بڑی جگہ ہے, جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے آئے نا تے انہاں کولوں نہ گزریا گیا تے پھر میں اپنی دیوار اٹھا لواں گا. یہودی نے مینا ماریا. امام ابو یوسف گھر آئے نا تے آ کے مانو آکھے اما جی مبارک ہوئے اج میں عالم دین تے حافظ قرآن بن کے آیا. ماں نے منہ نہ لگایا, عرض کیتی امی بھوک لگی کو روٹی مل جائے. ماں نے سکی روٹی دے ٹکر رکھے تے ماں کہندی کھا لے. عرض کیتی اما جی تازی روٹی نہیں تے مائی مینا مار کے کہہ لگی اودو آکھیا سی نا کم سکھ لے, اج پیسے کما کے لیاندوں میں تینوں زرد تے پلاؤ کھلاندی. ہن میں تے ماری غریب ہاں, میرے کول تے آئی سکی روٹی دے ٹکر نے آئی کھانے پینے نے. ماں نے مینا ماریا, آپ روٹی نہیں کھادی تے گلی وچ آئے تے آپ گلی وچ پریشان پھر رہے تے آپ نے دیکھا گلیاں چ کوئی انسان نظری نہ آوے. بغداد دیاں گلیاں ویران. ایک فوجی نو پوچھیا کہ اج لوگ کتھے گئے؟ انہیں آکھیا تینوں نہیں پتا؟ فرمایا نہیں. کہنے لگا بادشاہ ہارون رشید نے اپنی بیوی زبیدہ نو طلاق دے دیتی ہے تے سارا شہر افسوس کرنے واسطے گیا ہے. علماء بھی اکٹھے نے مسئلہ حل کر رہے نے, مسئلہ حل نہیں ہو رہا. امام ابو یوسف بھی ٹورے ٹورے تے بادشاہ ہارون رشید دے محل وچ آئے, دیکھیا سارا بغداد بیٹھا تے او علماء بیٹھے سارے. آپ جا کے نا تے علماء چ بیٹھ گئے. آپ نے اٹھ کے کھڑے ہو کے فرمایا مسئلہ مینوں دسو میں حل کراں گا. او جڑے بزرگ علماء بیٹھے تنوں نہ آکھیا منڈیا بیٹھ جا, ایتھے بڑے بڑے بزرگ علماء بیٹھے نے, مسئلہ حل نہیں ہو رہا, تو چھوٹا جا بچہ. آپ نے اٹھ کے فرمایا نا علم کسے دے باپ دی میراث نہیں, رب نہ دے تے چودھری دے پتر نو نہ دے, او دے تے کمی دے پتر نو عطا کر دے. آپ نے فرمایا میں عالم دین ہاں, مسئلہ میرے کولوں پوچھو, امام ابو حنیفہ دا شاگرد ہاں. بادشاہ ہارون رشید نے دیکھ کے آکھیا کہ نوجوان دے اندر کچھ چیز ہے. انہیں آکھیا بیٹا میرا مسئلہ حل کر. فرمایا جی. کہنے لگا میں تے میری بیوی کٹھے بیٹھے ساں تے میں پیار نال اپنی بیوی زبیدہ نو آکھیا تو کتنی خوش بخت عورت ہے کہ اللہ نے تیری شادی ایک جنتی مرد نال کیتی ہے. تے عورت پھر عورت ہی ہوندی ہے. عورت مینا مار کے کہنے لگی مینوں پتہ تو جڈا جنتی ہے, مینوں پتہ تو کیڑا جنتی ہے. ہارون رشید نو غصہ آیا تے انہیں آکھیا جے میں جنتی نہیں نا تے تو کسے جنتی نہ نکاح کر لے, میں تینوں طلاق دینا. طلاق دے دی تھی تے غصہ جدو ٹھنڈا ہویا تے خیال آیا کہ میں اپنی بیوی نو بلا وجہ طلاق دے دی تھی. علماء نو بلا کے پوچھیا کہ مسئلہ حل کرو, طلاق ہوئی یا نہیں. علماء نے فرمایا کہ اگر تے تو جنتی ہیں تے طلاق نہیں ہوئی,
اگر تو جنتی نہیں تے طلاق ہو چکی ہے، ثابت ایک کرنا ہے کہ بادشاہ جنتی ہے. بادشاہ دی شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے. امام ابو حنیفہ شاگرد امام ابو یوسف اٹھ کے کھلو گے، فرمایا مسئلہ میں حل کراں گا. آپ نے بادشاہ نے فرمایا بادشاہ تیرے کو روزانہ لوگ اپنا کیس تے مقدمہ لے کے آندے نے، کدے کوئی امیر تے غریب کٹھایا ہوئے تے تیرا دل کرے میں امیر دے حق جو فیصلہ کراں، پر اللہ دے خوف دی وجہ تو غریب دے حق جو تو فیصلہ کیتا ہوئے. بادشاہ نے آکھا جی میں اپنی زندگی چنج دے بڑے فیصلے کیتے جڑے میں غریب دے حق چ کر دیتے. آپ نے فرمایا پھر تو جنتی ہے، طلاق نہیں ہوئی. علماء بھی بول پے تے بادشاہ بھی بول کے انہیں آکھا نا مسئلہ انج نہیں، مسئلہ رب دے قرآن جو حل کرنا ہے. اس ویلے امام ابو یوسف نے قرآن مجید دی ایک آیت پڑھی، میں بھی پڑھا. ناروا جو آواز مدینے جاوے نہ اونچا بولو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ کہندا ولی من خاف مقام ربہ جنتان. اللہ نے رجا فرمایا بندیا نماز پڑھ ایک جنت دیواں گا، روزہ رکھ ایک جنت دیواں گا، حج کر ایک جنت دیواں گا. فرمایا ولی من خاف مقام ربہ جنتان. اللہ نے فرمایا اللہ کو ڈر جا رب دو جنتاں دے گا. آپ نے فرمایا بادشاہ تو ڈر گیا، تیرا ایمان ہے میں اللہ دے ڈر دی وجہ غریب دے حق وچ فیصلہ دیتا. فرمایا رب دا قرآن گواہ ہے تیرا رب کولو ڈر جائے رب تو جنتاں دیندا. فرمایا بادشاہ تو جنتی ہے، طلاق نہیں ہوئی، قرآن دا فیصلہ ہو گیا. لو بھائی بادشاہ نے آکھا ڈھول بجا دیو تے نکارے بجا دیو. سارے بغداد چ ڈھول بج گئے. بادشاہ نے آکھا اج سارے بغداد دی دعوت کرو، اج شاہی دعوت ہوے گی. اج بادشاہ دی طلاق نہیں ہوئی. بادشاہ دا گھر وس پیا. نوجوانوں اسی ویلے دیگاں پلاؤ بریانی زردے پکنا شروع ہو گئے. علماء نو بادشاہ نے بڑے بڑے انعام دے کے بھیجیا تے امام ابو یوسف دا ہاتھ پکڑیا تے آپ نو لے کے تے اپنے تخت محل چ بیٹھ گیا. تھوڑی دیر دے بعد ایک شربت پیش کیتا گیا. امام ابو یوسف نے ایک گھٹ پیتا نا تے آپ حیران ہو گئے. آپ نے فرمایا بادشاہ اس شربت بڑا لذیذ ہے، میں زندگی چ پہلی بار پیتا ہے، یہ کی ہے؟ بادشاہ کہنے لگا اے پستے دا ملک شیک ہے. امام ابو یوسف دی چیخ نکل گئی. بادشاہ نے پوچھا روئے کیوں؟ فرمایا آپ نے فرمایا بادشاہ تو آج میں نے پستے دا ملک شیک پلایا ہے. آج تو 10 سال پہلے امام ابو حنیفہ نے میری ماں نو آکھیا سی پتر نو قرآن پڑھن دے، تیرا پتر بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا. امام ابو یوسف دی بڑی خدمت کی تھی بادشاہ نے. آپ نو اپنے دور دا چیف جسٹس بنا دیتا گیا. امام ابو یوسف جدو بغداد دی گلیاں چ ٹرن لگے نا تے بادشاہ نے آپ دے نال پورا جلوس بھیجیا آپ دے استقبال واسطے. آپ عالمہ والی فراست تے عالمہ والی وجاہت نال بغداد دی گلیاں چ جا رہے، پیچھے پیچھے جلوس جا رہا. بادشاہ نے نال زردے پلاؤ تے بریانی دیا دیگاں بھیجیاں تے نال سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے بھیجے. امام ابو یوسف یہ سارا جلوس لے کے جدو گلی جائے نا تے او یہودی اجے دیوار پہ بناوے، او دی دیوار نو ٹھوکر مار کے فرماندے نے چک اپنی دیوار، آؤ ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نے. یہودی نے حیران ہو کے اپنی دیوار اٹھا لی. اپنے گھر آئے نا تے امی نو کہنے لگی امی جی کمرے دی صفائی کرو. امی او ویکھو زردے بھی آئے جے پلاؤں بھی آئے جے. اما او ویکھو چاندی تے سونے دے اونٹ لدے آئے نی. ماں نالے کمرے دی صفائی کر دی ہے، نالے روندی ہے، نالے کہن لگی وے پترا کیڑا کاروبار کر کے آیا ہے؟ اینی دیر کنیاں دولتاں کتھوں لے آیا ہے؟ اینیاں عزتاں کتھوں لے آیا ہے؟ کہ ماں دے قدم پھڑ کے کہن لگی اماں جیڑا قرآن پڑھن تو منع کر دی رہی ہے، اس قرآن دی ایک آیت پڑھی ہے، اللہ نے انعام دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کیوں دے وے. فرمایا اماں جتے میں اس قرآن دی ایک آیت پڑھی ہے تے رب نے انہیں فضل کر دیتے نے. میں پورا قرآن کر پڑھا رب کنیاں شانہ عطا کرے گا. وہ جڑا ایک آیت پڑھے رب انہوں عظمتہ دے دے تے جڑا رب دا پورا قرآن پڑھے تے
بار بار پڑھے دسو رب انہوں کیسی عظمت عطا کرے گا. میری ملت دے نوجوانوں قرآن دے راکھے بن جاؤ, قرآن دے محافظ بن جاؤ, صاحب قرآن دی عظمتاں دے محافظ بن جاؤ. رنجیت سنگھ ساڈے پنجاب دا کسے دور چ حکمران گزریا, انہیں اپنی میٹنگ بلائی تے اپنے وزیراں نو کہن لگا آؤ رب دا قرآن بدلیے, مسلماناں دا قرآن بدلیے, زیراں دیاں زبراں کر دئیے, زبراں دیاں زیراں تے زیراں دیاں پیشاں بنا دئیے, ادھر دے ورک ادھر لگا دنے ہاں, ادھر دے ورک ادھر لگا دنے ہاں, آؤ قرآن بدل دئیے. ایک وڈیرا جا بابا اٹھ کے کھلو گیا, انہیں آکھیا تو چلا ہو گیا ہے, ایتھے ابو جال کو عربی ہو کے قرآن نہیں سی بدلیا, تو پنجابی ہو کے کیویں بدلے گا؟ تے بابا بول کے کہنے لگا چلیا ورکیاں چوں تے بدل لوے گا, سینیاں چوں کون بدلے گا؟ انہاں سینیاں چوں قرآن کون بدلے گا؟ اللہ نے قرآن دی حفاظت سینیاں نال کیتی. 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے تے 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے. کون قرآن نو مٹاوے؟ کون صاحب قرآن دیاں عظمتاں دے اوتے حملہ کرے؟ گرامی قدر حضرات, ایتھے بچہ مسلمان دے, مسلماناں دا بچہ قرآن تے صاحب قرآن دیاں عزتاں دا پہرے دار ہے. کراں بیٹھ زاری یہ بھی میں پڑھ دینا جی, اے بول دی نہیں اج پہ سبحان اللہ, تے میں کیویں پڑھ دوں؟ صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ, تو ایک باری ہور اونچا بولو سبحان اللہ. محسوس نہ کرے جی کہ میں بار بار کہہ رہے ہیں, نہیں تو واقعی سبحان اللہ فرمائی. خطیب ہے نا, میرا دل کرتا ہے جب تک میں بولتا رہا تسی بھی حضور دے ذکر تے سبحان اللہ کہہ دے رہو, میں بھی ثواب سمیٹ کے جاواں, تسی بھی ثواب سمیٹ کے جاؤ. قاری صاحب قبلہ فرما رہے وہ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار تے چشتیاں دا امام, انہاں دا شعر سنا دیو, تے ایک ہور بیلی کہہ کے گیا وہ بھی شعر سنا دیو, دوویں سنا دیواں. ایک باری ہاتھ چکیو بندہ مینوں اپنا ہاتھ وکھاوے جڑا شام تو لے کے ہن تک نبی پاک دیاں اڈیکاں کر کے بیٹھا ہے. اے جڑا میں شعر پڑھن لگا نا, حضرت خواجہ غلام فرید ایک دن کوٹھے تے چڑھ گئے, نبی پاک دی سکھ نے, صدر نے, تانگ نے, اڈیک نے, انتظار نے تنگ کیتا, تے مدینے وال منہ کر کے نا تے آواز دے کے تے کہندے نے پڑھاں بھائی. اے او شعر فرماتے نے جدوں میں مدینے وال منہ کر کے پڑھیا تے میں اجے کوٹھے تو زمین تے نہیں سایا, سونا مدینیوں میرے ویڑے آ گیا. مدینے والے منہ کر کے فرماتے نے آ میں ڈھولا کراں بیٹھی زاری, آ میں ڈھولا کراں بیٹھی زاری, آ میں ڈھولا کراں بیٹھی زاری, میں ڈھولا کراں بیٹھی زاری, آ میں ڈھولا کراں بیٹھی زاری. میں مقیدی مکاواں, میں مقیدی مکاواں, تو جتے میں ہاری, آ میں ڈھولا کراں بیٹھی زاری, آ میں ڈھولا کراں بیٹھی زاری. اے ہو گئی سرائکی. آ ہن پنجابی جے دا ترجمہ کریے, پنجابی جے ترجمہ کہ یاد تیری دا دیوا پالیا, کہ یاد تیری دا دیوا پالیا, انہیں آ بھی جا پلین زلفاں والیا. ہاتھ کھڑے کر لو, اکھیاں بند کر لو, جیڑا نبی پاک دیاں اڈیکاں لا کے بیٹھا ہے, اکھیاں بند کر کے ہوا نو پیغام دیو, نالے رو رو کے عرض کرو آ بھی جا پلین زلفاں والیا, اے زلفاں والیا, انہیں آ بھی جا پلین زلفاں والیا. آمی آمی نا چرلامی جان تیرے تو باری, تو جان ایمان دلے دا
تجھ بنا میں کس کاری آوی جا پلین زلفاں والیا سہ بار چڑی کوٹھے دے تے میں اتری سہ بار ہن تے آ جاؤ کملی والیا تو جتے ہوتے میں ہاری آوی جا پلین زلفاں والیا. اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے. آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین. بھئی تمام باب ایک دفعہ سورہ فاتحہ شریف اور 3 دفعہ سورہ اخلاص شریف پڑھ کے محترم جناب پیر سید طلحہ شاہ بخاری صاحب کے ملو کر دیں. آپ دعائے خیر فرمائیں. بھئی میلاد کمیٹی کے جتنے بھی اراکین ہیں تمام کی خدمت میں گزارش ہے کہ تو سٹیج پر تشریف لے آئیں. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم والہ وصحبہ وبارک وسلم. مولا کریم نماز عشاء سے لے کے اب تک جو بھی کلمات و طیبات ذکر فکر کیا اس کا اجر تیری پاک بلند بارگاہ میں پیش کرتے ہیں, قبول فرما. حضور نبی کریم رؤوف الرحیم حضور خاتم النبیین جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی پاک بارگاہ عالیہ مقدسہ میں ہدیتاً تحفۃً نذرانۃً عقیدتاً ارادتاً حضور ناز میں پیش کرتے ہیں, قبول فرما. رسول کریم علیہ السلام کے والدین کریمین, ازواج, آل اولاد, صحابہ کرام, اہل بیت طہار, تمام انبیاء کرام, تمام سلاسل کے بزرگان دین رحمہ اللہ تعالی کی روائے مقدسہ میں درجہ بدرجہ پیش کرتے ہیں, قبول فرما. بالخصوص حضور سیدی و مرشدی سیدنا شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ تعالی علیہ کی پاک روح کو آج کی تقریب سعید کا اجر پیش کرتے ہیں, قبول فرما. مولا کریم تہجد کا وقت ہے, وقت قبولیت ہے. پاک پروردگار دو عالم آج کی ایمانی روحانی تقریب سعید کا اجر مفتی احمد حسین نقشبندی رحمۃ اللہ تعالی علیہ, حاجی نظر حسین نقشبندی رحمۃ اللہ تعالی علیہ, تمام بزرگوں کی روائے مقدسہ میں پیش کرتے ہیں. آج کی تقریب سعید کا اجر قبول و منظور فرما. بالخصوص مرکزی میلاد کمیٹی محلہ محمد پورہ کے جتنے اراکین, ان کے گھروں میں سے عزیز و اکارم میں سے, بالخصوص حاضرین مجلس میں سے جن دوستوں کے والدین اس دنیا فانی سے انتقال کر چکے, تمام مرحومین کی روحوں کو اس کا اجر پیش کرتے ہیں, قبول فرما. مولا کریم مشکلات ہم سب کی آسان فرما, ہم سب کی زندگی کی راہیں آسان فرما, ہمیں زندگی میں ڈھیروں خوشیاں نصیب فرما. آج کی تقریب سعید کے توسل سے پریشان حالوں کی پریشانیاں دور فرما, دکھیوں کے دکھوں کو دور فرما, مقروض کو قرضوں سے خلاصی عطا فرما, بے روزگار کو بہتر سے بہتر روزگار عطا فرما. پاک پروردگار بے اولاد کو اولاد نرینہ کی دولت سے مالا مال فرما. اولادوں والوں کی اولادوں کو نیک اور صالح اپنے والدین کا خدمت گزار بنا. اے رب ذوالجلال ہم سب پہ اپنا کرم, اپنا فضل, اپنی خاص رحمت شامل حال فرما. مولا مرکزی میلاد کمیٹی محلہ محمد پورہ کے نوجوان, اے اللہ شب و روز اس محفل میلاد النبی صلی اللہ علیہ وسلم کی کامیابی کے لیے محنت کرتے ہیں. اے اللہ ان نوجوانوں کی جوانیوں میں خیر و برکت عطا فرما. بھائی محمد رضوان زرگر صاحب, حافظ ابو بکر صدیق صاحب اور ان کی پوری ٹیم, اے اللہ ان سب کے علم میں, عمر میں, عمل میں خیر و برکت عطا فرما. ان سب کے کاروبار میں, گھر میں, رزق میں, عزت میں, مال جان اولاد میں خیر و برکت عطا فرما. جتنے دوست احباب بزرگ جوان بچے بیٹیاں مائیں بہنیں دعا میں شامل ہیں, اے اللہ سب کی دین دنیا آخرت بہتر فرما. بالخصوص مولا کریم شہزادہ امام زین العابدین علیہ السلام کی بیماری کا صدقہ, سیدہ کائنات مخدومہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا کی چادر تطہیر کا صدقہ, اے اللہ حافظ عمر فاروق صاحب کے صاحبزادے کو صحت والی لمبی زندگی عطا فرما. اے اللہ اس بیٹے کو عمر خضری عنایت فرما, شفائے کلی عنایت فرما. اس بیٹے کو ظاہری و باطنی امراض سے محفوظ فرما.
اس بیٹے کو ظاہری و باطنی جسمانی صحت کلی عطا فرما۔ اے اللہ جو دعائیں مانگی قبول فرما، جو نہیں مانگ سکے وہ بھی قبول فرما، جو ہمارے حق میں بہتر ہمیں مانگنا نہیں آتا اپنی شان کے مطابق ہم سب کو بن مانگی عطا فرما، بن مانگی عطا فرما، بن مانگی عطا فرما۔ آخر میں پھر ایک مرتبہ دعا کرتے ہیں مولا کریم مرکزی میلاد کمیٹی محلہ محمد پورہ کو قیامت تک آباد و شاد فرما۔ ان نوجوانوں کو آپس میں مزید پیار محبت اتفاق و اتحاد عطا فرما۔ خدایا دکھا دے مدینہ وہ کیسی بستی ہے جہاں میرے مولا دن رات تیری رحمت برستی ہے۔ خدایا تڑپنے پھڑکنے کی توفیق دے، دل مرتضیٰ سوزے صدیق دے۔ یا الہی ہر جگہ تیری عطا کا ساتھ ہو، جب بڑے مشکل تو شاہ مشکل کشا کا ساتھ ہو۔ خدایا بحق بنی فاطمہ کے برقول ایما کنی خاتمہ، اغدا وطن رد کنی ور قبول، منو دست و دامان آل رسول، منو دست و دامان آل رسول۔ حافظ ابو بکر صاحب کے والد گرامی، بھائی محمد رضوان زرگر صاحب کے والد گرامی، اے اللہ ان بزرگوں کو بھی صحت والی زندگی عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا و مولانا محمد و آلہ و صحبہ اجمعین۔